خریدے کوئی۔ کون ہے جیہڑا کارے تے وکدا ودا ہے؟ ہوکا آیا بازار چ خریدے کوئی، کون ہے جیہڑا کارے تے وکدا ودا ہے؟ کوئی یوسف تاں ملک مصر والا نہیں، اج وی سکیاں بھراواں نوں سکدا ودا ہے۔ کوئی یوسف تاں ملک مصر والا نہیں، اج وی سکیاں بھراواں نوں سکدا ودا ہے۔ میں لبھیندا گلیندا اودے ای ٹر پیا، جتھے ہوکا سی کارے دا آوندا پیا۔ کہ نقد نہیں ادھار ای تسی لے لوو، ہک وپاری سی لوکاں نوں مناوندا پیا، ہک وپاری سی لوکاں نوں مناوندا پیا۔ میں اگیرے ہویا، مڑ پچھیرے ہویا، ہک حسیں ہا جیندا کوئی خریدار نہ۔ سر توں پیراں تکر نور ہی نور ہا، ماہ جبیں ہا جیندا کوئی خریدار نہ۔ میں چا پچھیا اے سوہنا سجیلا سجن، کون ہے، کجھ تے اپنا تعارف کرا۔ اتنا معصوم چہرہ تے وکدا ودا ایں، اپنے وکن دا کوئی سبب تے دسا۔ بولنا اوہدا حلہ سی کستوری دا، جیہڑا روحاں نوں سیراب کردا گیا۔ اوہدی پہلی نظر جیہڑے ذرے اتے، اوسے ذرے نوں ماہتاب کردا گیا۔ بولیا سن، میں ایڈا وی سستا نہیں، ہتھ مسلمان دے آ کے وکدا پیاں۔ میں ہاں قرآن اللہ دی بولی آں، میں کوئی تلاوت کرے اج میں سکدا پیاں۔ میں ہاں قرآن اللہ دی بولی آں، میں کوئی تلاوت کرے اج میں سکدا پیاں۔ میری تفسیر لکھ لکھ کے عالم بنے، اپنی تحریر ویچی تے مینوں بھل گئے، اپنی تحریر ویچی تے مینوں بھل گئے۔ لوگ اخبار پڑھدے نیں، مینوں نہیں۔ اتنا تنہائی دا میں شکار ہو گیا، بے چین ہو گیا، بے قرار ہو گیا۔ ہور کی میں لکھاں، خدا دی قسم، لفظ پھٹ جان گے، نالے رو پین گے۔ آ مسلمان، قرآن دی قدر کر، کل حشر نوں نبی پاک کی کہن گے۔ آ مسلمان، قرآن دی قدر، پر دل نہ پھریا۔ کی لینا تسبیح پھڑ کے ہو، چلے کٹے پر کجھ نہ وٹیا۔ کی لینا چلیاں وڑ کے ہو، پیر بنایا پیڑ نہ جاوے۔ کی لینا مرشد پھڑ کے ہو، جاگ بنا ددھ جمدے نہ باہو، بھاویں لال ہوون کڑھ کڑھ کے ہو۔ جاگ بنا ددھ جمدے نہ باہو۔ انہاں آکھیا، حضور، فیر تہانوں آخرت دا کوئی ڈر نہیں؟ آپ نے فرمایا، نہ، نہ، نہ میں سیر، نہ پاوو چھٹانکی، اتے نہ پوری سرساہی، نہ میں تولا، نہ میں ماشا، اتے گل رتیاں تے آئی، رتی ہوواں ونج رتیاں تلاں، پر او وی پوری لاہی۔ تول برابر تد ہوسی باہو، جدوں ہوسی فضل الہی۔ تول برابر تد ہوسی باہو، جدوں ہوسی فضل الہی۔ بالکل آخری شعر، اور آخری شعر بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا لکھیا پڑھنا چاہ رہیا۔ جتنا کہ دین آیا ہے نا جی، بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ اور باقی اولیاء کرام نے 90، 90 ہزار نوں کلمہ پڑھا چھڈیا، پوری سیال برادری نوں کلمہ پڑھا چھڈیا۔ ایہہ تے پتہ نہیں آپاں کدھر نشہ نشہ تے جام جام کردے ودے تے رام رام کردے ودے ہوئی ہے۔ انہاں بزرگاں دا صدقہ شعر پڑھنا چاہ رہیا، توجہ کریا ہے۔ آپ فرمائندے، فریدا مینوں منج کر، فریدا مینوں منج کر تے نکی کر کر کٹ، نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ، نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ۔ اک نعرہ سنو اور ثنا خوان سنو، نعرہ تکبیر۔ بولو، بولو میرا ویر، نعرہ رسالت۔ جیہڑا آقا دے بوہے دی عظمت نہ سمجھے، ایہو جیہے بیلی نوں چھڈ دینا چنگا۔ جیہڑا آقا دے بوہے دی عظمت نہ سمجھے، او ایہو جیہے بیلی نوں چھڈ دینا چنگا۔ زبان جیہڑی آقا دا ناں لینوں جھجکے، اوہنوں استرے نال وڈھ دینا چنگا۔ بولو، زبان نوں کرنا ہی کی ہے؟ اک واری محبت نال، توجہ نال نعرہ بلند کرو۔ اللہ کریم تہاڈی ذوق نوں سلامت رکھے۔ نعرہ تکبیر۔